اے جی کڈا تو کالا بندہ ہے، کڈا قد دا چھوٹا ہے، کڈا تو لمبو ہے، کڈا تو سکڑا ہے، کڈا تو موٹو ہے، کڈا تیرا ٹھڈ باہر آیا ہے، کڈا تیرا فلاں فلاں فلاں۔ لوگ مذاق مذاق کے ایویں دیاں گلاں کر چڑھ دینے، مگر یاد رکھیا دے رب نوں اے گلاں پسند نہیں، کیونکہ اے جناب شکلاں تے صورتاں بنان والا کون ہے؟ بولو اللہ پاک ہے، جنوں چاہے سفید بناوے، جنوں چاہے بلیک بناوے، جنوں چاہے موٹا بناوے، جنوں چاہے سمارٹ بنا دے۔ یہ اللہ دیاں مرضیاں نے، بندے دے اختیار اندر نہیں ہوندا۔ اس واسطے ایویں کسے نوں کہہ کے او دی دل آزاری نہ کریا کر، ایویں کسے دے دل اندر جناب والا ایویں دا خوف نہ بٹھایا کر۔ یہ اللہ دے اختیار تے اللہ دیاں مرضیاں نے۔ اللہ نو انج دے کم انج دے جملے پسند ہی کوئی نہیں۔